پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی حکومت مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق تے ہر اصول دی کھلم کھلا خلاف ورزی کر رہی ہے۔ کشمیر وچ تعینات بھارتی فوجیوں کو حاصل بے لگام اختیار اور پھر کسی بھی سزا دے بچنے دے واسطے استثناء دے نال انسانی حقوق دی منظم خلاف ورزیاں دا ہر دیہڑے دی بنیاد دے اوتے مشاہدہ کیتا جا رہا ہے۔ مودی حکومت دی طرف تے 5 اگست 2019 وچ غیر قانونی اقدامات تھی بعد مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی صورتحال اور زیادہ بگڑ گئی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ ماورا عدالت قتل، حراستی شہادتاں، منمانی گرفتاریاں اور تشدد ہر دیہڑے دا وتیرہ بن گیا ہے۔ بھارتی صفاقہ سن 21 دسمبر کو مفلیات سرن کوٹ پونچھ وچ درجنہ لوگوں کو گرفتار کرنے تھی علاوہ 3 شہریاں محمد شہزاد، محفوظ حسین اور شبیر احمد کو حراست دوران تشدد کر کے شہید کیتا۔ مقبوضہ جموں کشمیر وچ 5 اگست 2019 تھی کہن کے ہن تک 835 دے زیادہ کشمیری شہید، 2375 زخمی اور 22002 کو گرفتار کر کے انہوں کو مختلف بندی خانہ دے اندر بند رکھا ہوا ہے۔ جنوری 1989 تھی کہن کے نومبر 2023 تک بھارتی درندہ سے فوجیاں دے ہاتھوں 96,278 تے زیادہ کشمیری شہید جبکہ 1,68,939 زخمی ہوئے ہیں۔ میری عوام دے خلاف بھارتی فوجیاں دی وحشیانہ کاروائیاں بین الاقوامی قوانین اور اصولاں دی سراسر خلاف ورزی ہے۔ مودی حکومت دی طرف تے انسانی حقوق دی لگاتار خلاف ورزیاں دا مقصد کشمیری عوام کو اور زیادہ محکوم بنانا ہے۔ اقوام متحدہ دی طرف تے شائع کیتیاں گئیاں رپورٹاں وچ اس گل دی تصدیق کیتی گئی ہے کہ بھارت مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں وچ ملوث ہے۔ انسانی حقوق تے بین الاقوامی گروپاں سن مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی بگڑتی ہوئی صورتحال دے بارے وچ کئی بار خطرے تھی بھی دنیا کو باخبر کیتا ہے۔ انسانی حقوق دی خلاف ورزیاں دا تعلق کئی سالاں پرانا حل نہ کیتا گیا مسئلہ کشمیر دے نال جڑیا ہوا ہے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں دی تحقیقات دے واسطے بین الاقوامی اپیلاں کو کانٹ پیچھے سٹ رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں انسانی حقوق دی خلاف ورزیاں دے اوتے دنیا کو اپنی مجرمانہ خاموشی ترک کرنی ہو سی۔ مودی حکومت کو کشمیری عوام دے خلاف انہاں دے جنگی جرائم دے اوتے پوچھا جانا چاہیے۔